مومنین، پاکستان نے بہت بڑا نام سید الاکرین بابا سید عمران حیدر شاہ صاحب محمود کوٹ اوزے بھی ممبرن اور انہوں کو نواز کاری رکسائی خان وسیم عباس خان بلوچ ٹھیک ڈاہ وجہ ممبر دے ہو سے ڈاہ تو جانا وسیم خان سید زوریت عمران شاہ ملک جعفر تیار عمران کازمی عالم عباس بھٹی نہیں جگ ملک دے بڑی ذاکر مرزا سہی تقریباً سارے حسین میں تو اللہ ٹائم نہ کھاما ایسا درود پڑھو میرے ابے دے گھر دوتے رحمتہ ناظر ان بابا دے بلند صلوات التماس دعا برائے حجت خدا اللہم صلی علی محمد و آل محمد واجل فرجهم يا قائم يا آل محمد يا سبحان يا قدوس يا غفور يا سبحان يا قدوس يا غفور اللهم صل على محمد وعلى محمد واجل فرجهم يا قائم دعا ہے مالک اللہ تسو ساری اندر ٹر آیا اپنی بارگاہ وچ قبول فرمائے مومن گھروں ٹرتا ہے دل وچ کوئی نہ کوئی حسرت ضرور ہوندی بانیاں دی سال دی محنت ہوندی کوئی نہ کوئی دعا ضرور ہوندی ہے میں سید ہو کے تہاڈی خاطر دعا منگن لگا ہاں ایو کو زیادہ ذکر دا صدقہ رسول دی خالی ولی ہوئی دھی تو کو خالی نہ بدا دے تہاڈی دعاواں مستجاب ہوں پڑھو صلوات سرکار دی ذات تے صادق آل محمد فرمانے جڑا بندہ کھلے دل نال ساری ذات تے درود پڑھے او دے رزق وچ کمی نہیں آندی بلند آواز نال صلوات پڑھو للمتقين والجنة للمؤمنين صلوات هذا مهمان اپنے ٹائم اس مقام میں کیا خطبے پڑھا دربار شام دے وچ خطبے پڑھ گئے تلی بلا وی نہ اے کیتی جڑے نیت نال ٹر رہے ہو منہ کو مکان دیو میری سکے ویرا گلاس تے نہیں ہونے میں کیا قران سناواں نو کی دے عزت پڑھ گئے تا حسین ثم سلام وعلى حسين الغريب تدي ساتي ملك غريب وقوة جاني دولت نولة تدي جيمة دلا كيمو يسون ميري بني خيرات عربی راک جو غریب اکو آدن جہندی بھیڑ بابی سو میل رولے اجا کچھ بندے آئے نہیں کی تی تیرے سادے ملک جم غریب اکو آدن جہندے کول پیسہ نہ ہوئے جہداد نہ ہوئے زمین نہ ہوئے عربی راک جو غریب اکو آدن جہندے وستہ ہاتھ جوڑے آج تو آن دے ہیں
جدا ٹرے نام دے مسلمانا غریب دا لباس لٹ گیا ہے زندہ نظر در تے کھڑا رت روکے تے پیا کھے پیر سجا دے مر پھیر گئیے او زندہ لد وچاں پیا مگدا امداد ہاتھ نہیں جوڑنے جی لکھوارا درواں لکھوارا درواں لکھوارا درواں مر بیڑ گئے زندہ لد وچاں پیا مگدا امداد سیدہ تلا مہمانا میں تے سوال کر کنا دے امام دی پھیر شام دے زندہ نچ مر گئی ہے شامیہ کول کیڑی امداد منگی جڑے ماتم عبادت سمجھ دے ہو رات ودی ہوئی ہے شام دے زندہ تے کھڑ کے رو کے کھڑا دے میں چاوڑ میات سکینہ دا کرا ہاتا میں نے آزاد لکھوار درم لکھ جی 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 انہیں آکے گریبان دے گم میں جروں مڑتا انہیں آکے گریبان دے جی لکھوار درم پھیڑ شام دے زندان اچھ مر گئی ہے شامیہ دے دیکھ کھڑا دے مچاوڑ میات سکینہ دا کرا ہاتا میں دے آدھا جتنا دلا منعیو پا کر سا میں بھیڑ دے دفال دے واد سیادہ دے میں نے ہاتھ کھولا او میں بھیڑ دا میت چاوا یہ میں آکے گریب آنے گا میں چروں گھنڈا صرف ترہ یا چار منٹ میرے آلے پاس ہے دیکھ ارادہ میں نے کچھ ہو رہا حسین دی غربت میں نا جنہی زندگی تھوڑی ہے دکھ دے رہا ہے جنہی امام حسین قادم علیہ السلام دی مخصوصی تے بیٹھے ہوتے ہے نہیں پہ کریں دے سیدہ تیرا مہمانہ دیکھ میرے آلے پاسے حسین دی غربت پڑھا لگنا دو قیدی ایسے گزرن سادات وچ جنہی بروز معاشر کڑیاں نال اٹھ سے بلاوے جنہاں ایک کی تھی جڑے بے گوری کی تھی بیٹھے ہوئے ایک قیدی امام موسیٰ قادم علیہ السلام دو جا قیدی نہیں قیدنے حسین دی چون سالان دی مریم کربلا جڑی کڑیاں نال اٹھسی حسین دی گربت دی جملے پڑھنا دیکھیں میرے علیہ پاسے بابا بابا کرے ہا شام زندان دی وچ بے کے وین کرے ہا ایک جملہ تا مہید دا دو وین پڑھ سا اللہ لعنت کرے یزید ملون تے اے ظالم نہ بچہ تخت بیٹھے تو دے چوتھا دے پنجوہ امام قیدی ہو کے سامنے کھڑن اٹھ پوچھنا تو مولا مظلوم کربلا دے سنا خانہ وین پڑھن لگا جڑا بزر پڑھ دین جڑے ماتم کرنا ہے بیٹھے جڑے ماتم عبادت سمجھ دے تو جنہ دی چھوٹی اولاد ہے انہ دی اسے جملے دے ہے نکل ویسی ظالم تانہ مار کیا دے سجاد جڑی قید خانے چروں دیئے تیری کے لگ دیئے تائیں ہے کی تی امام دی رت ود پئیے ظالم دے پاسے دیکھے کڑے آدھنا حیاء کر قید خانے چا میری کوئی حکروں دیئے بلاوے جنہ ہے کی تی اے جی لکھوارا درمہ سیدہ دے جنہ جیندہ آتے لاشتے گھوڑے بج گئے ان دی ماں رون دیئے جنہ ہم شکل پیمبر پتر ہاں ہو رون دیئے جنہ اکھا نال ویر کست رٹھے ہو رون دیئے ظالمہ دے سجاد جڑی بابا بابا کر کے رون دیئے طریقے لگ دی جنہ دی چھوٹی اولادے سیدہ دے میں غریب دی بھیڑے جلدی پیا کرنا جڑے ماتم عبادت سمجھ دیو ظالمہ دے جو لگ دی لا ان چپ کرا میں پڑھ چھوڑے تے سڑ چھوڑے میرے چوتھے امام دی رات ود پئیے ظالم دے پاسے دے کیا دے جے چپ کراونا چاہنے وط میں بابے دا سر دے بلاوے جنہ ہے کہ تی میں بیٹھ دے بلکل قریبا پر یکھا نبوزو بھی ہوں دے ہر آکھ تے میری نگاہ ہے جڑے ماتمی عزدار بیٹھے سیدہ دے میں نے بابے دا سر دے ظالمہ دے سجاد تیرے بابے دا سر دے نا کیڑی زمانت دینا ہے تیری بھیڑ چک کر ویسی جنہی چھوٹی اولادی اسا ہے نہ کی تی میں کو مظفر گھڑ تکر مان لگ سی جنہی ماتم عبادت سمجھ دو آدھے سار دینا کیڑی زمانت دینا ہے تیری بھیڑ چک کر ویسی میں نے بزرگا جملہ دے ساو پڑھ دا جنہی ماتمی عزدار بیٹھے سیادہ دے تو سار دے بابے کو مل سی نہ ہو سی
بھلا ہوئے جنا ہے کیتی جی لکھ وار ادرا میں جڑے ماتم عبادت سمجھدے سوائے غم میں حسین دے کوئی غم نہ آوی جنہ دی چھوٹی اولاد روون والے زادر سید دے سر دے بابے کو ملسی نہ ہوسی تے نہ روسی آخری جملہ تے وینڈ سنے نہ جتے بھیڑ تے برا دی موہرے روون والے زادارو بلا تشبیہ شام دے زندان وچ کڑیاں والے ہتھ تے مظلوم بابے دا سر ہے اس تو زیادہ جلدی نہ کر سکدا سر تے ہار رومال سید دے باقر لال دادے دے سر تو رومال ہٹا میں دیکھاں جڑا جبرائیل دے پرہ تے سمدا ہاں اودی نبدی کیویں بدیے تو ماتم کریندا میں وینڈ سناواں جے تے پنجویں امام رومال ہٹائے حالت کیڑی آ سجے دی زلفا کھبے کھبے دی زلفا سجے آبرو کٹے دندان مبارک شہید چہرے تے اسگر تے اکبر دا خون لگے جے ماتم کرو تا جملہ پڑھ چھوڑا جتھا محمد بوسے دیندا ہاں اوتھا کئی ضرب ہیں سینے تے ہاتھ مار کے آگ واہ حسین تیری اپنی قسمت اکا امام حسین علیہ السلام دی بند جدا بابے دی اکھا بند ڈٹھیاں نہ شام دے نندان وچ کھڑ کے بلا تشبیہ بابے دا سر چا کے جڑا وین کیتا سو وین سنے نہ پہلے وین تے ہے ایڈی بلند کرے جو نال اللہ مومن تیری ہے دا گواہ ہوے رون والے ادا دارو بابے دا سر چا کے رنے میرے امام جڑا وین کیتا ایسا سیدا دے اکا کھا کمر جھک گئی ہے کر چھوڑ جی لکھوارا دراما سیادہ دے اکھا کھال میں جو دیکھ میری داڑی زفید ہو گئی ہے کہنا دے امام اکھا کھولی ہے سیادہ دے سجا تو تا چوی سالہ دا جوانا میں داڑی زفید کی میں آئی ہے کمر کی میں جھک گئی ہے رات واد پئی ہے رو کے کھڑا دے کیا دے سامان ڈٹھی ماں ٹر دی او بے جی لکھوارا درہ ماں لکھوارا درہ ماں کوئی اُبال نہیں جنہیں ماتم عبادت سمجھ دو رات واد پئیے رو کے کھڑا دے کیا دے سامان ڈٹھی ماں